السلام عليكم جی بڑا ڈاکٹر مصعب بلوچ مظفر گڑھ دے کے بہت اچھا پیار والا پیار وسنت علی قریشی دی رات راں دا میاں خلیل قریشی میاں گیل قریشی او تے 8 9 تدا ابرے تے جس طرح تے پہلوان دی کچھ تے نام پہلوان بٹ نال سکران پہلوان دی کچھ تے اکبر پہلوان کمار نال بہت ہی اچھا پیار والا پیار سارے شکینا نو اور ذرا پی لے کے ملے جاؤ ملے انجوائے کرو تے انشاءاللہ اصل کچھ لگا دے پیا سارے شکینا نو اور ذرا پی لے کے ملے جاؤ